لانا۔ بیٹے نے ہاتھ جوڑے عرض کی تھی حضور حکم فرماؤ، ان کی وجہ کی ہے؟ فرمایا جیڑا بندہ رشتہ داری تروڑ دائے اونے تے اللہ دا غضب ہوندا ہے، اللہ دی لعنت ہوندی ہے۔ جی وہ جا یار بنا لیے ہو سکتا ہے اس لعنت دا حصہ تانوں بھی مل جائے۔ کی خیال ہے؟ اسی تے نہیں تروڑ دے۔ ساڑی زندگی دا ایک ایک پہلو اس کام تو شروع ہو کے ہر پہلو اس کام تے ختم ہو رہا ہے کہ اسی آنے ہاں جا ہوندہ کون ہے؟ امام حسن پاک دے صاحبزادے امام حسن، باپ دا نام کی ہے؟ بیٹے دا نام کی ہے؟ بیٹے دا نام ہی حسن ہے، باپ دا نام ہی حسن ہے۔ امام زین العابدین دے نال تھوڑی جی گفتگو ہوئی تو گفتگو تلخ ہو گئی، گفتگو تلخ ہو گئی، رنجش ہو گئی۔ دونوں ہی شہزادے نے کریم آقا علیہ السلام دے شہزادیاں نے شہزادے نے دونوں ہی پاک تربیت یافتہ ہو جان دی ہے نا۔ پر بیٹھیاں بیٹھیاں گفتگو ہوئی، کسی گال تے تھوڑی جی بحث ہوئی، گفتگو تلخ ہو گئی، تلخ ہویا، رنجش ہو گئی، رنجش ہویا۔ ایک شہزادہ اٹھیا اپنے گھر، دوجا شہزادہ اٹھیا اپنے گھر۔ تھوڑی دیر تو بعد امام زین العابدین شہزادہ امام حسن پاک دے دربار دیتے، حضرت حسن پاک دے شہزادے امام حسن پاک انہوں دے دروازے دے امام زین العابدین تشریف لے گئے، جا کے دستک دیتی، فرمایا او میرے بھائی اگر میں غلط ہاں اللہ میں معاف فرمایا، اگر میں غلط ہاں اللہ میں معاف فرمایا، اللہ میرے تے رحم فرمایا، اگر تسی غلط ہو اللہ تواڈے تے رحم فرمایا۔ فرمایا پراوا میرے ال کوئی کسی امت دا دل دے اندر ہی دا شکوہ شکایت نہ رکھی۔ اتنا جملہ بولیا امام زین العابدین گھر تشریف لائے، مگر شہزادہ دوجا بھی تے پھر شہزادہ ہی سی، وہ بھی تے شہزادیاں نہ کرانا ہے نا۔ او اٹھے امام زین العابدین دے گھر تے آگے جیڑے جملے امام زین العابدین نے بولے ہوئی شہزادہ حسن پاک نے بولے، فرمایا بھائی جان جی اگر میں غلط ہاں اللہ میرے تے مہربانی فرمائے رحم فرمائے، اگر آپ دے کون لفظ شریعت ہے آپ تے مہربانی فرمائے، میرے آلو دل صاحب کا اللہ ویا جے میرے دل دے اندر آپ دے بارے کوئی ایسی چیز نہیں، عرض خدمت ہے کہ آپ دی زندگی دا معمول ایسی معاف کر دینا۔ کی نصیحت فرمائی بیٹے پتر اس بندے دا یرانہ نہیں رکھنا جا رشتہ داری رحم والے رشتے جڑا تلک تروڑے ادنا یرانہ نہیں لانا۔ اگلی نصیحت اپنے بیٹے نے فرمائی بیٹا جڑا کنجوس ہوئے ادنا یرانہ نہیں لانا۔ پھر فرمایا بیٹا جڑا بندہ جھوٹا ہوئے ادنا یرانہ نہیں لانا، جڑا بندہ بخیل ہوئے ادنا یرانہ نہیں لانا، جڑا بندہ اس دنیا دی دولت نہ محبت کردہ ہوئے ادنا جرانہ نہیں لانا۔ فرمایا بیٹا جڑا فاسق ہوئے ادنا جرانہ نہیں لانا، جیڑے فاسق نال جھوٹے نال کنجوس نال رشتہ داری تروڑن نال پتر نصیحت کرتے نے جرانہ نہیں لانا۔ سوچو آپ کنے کو پاک ہونے لگے، انہوں نے اپنی سوچ جننے کو پاک ہونی ہے، انہوں نے اولاد دی کنی کو سوچ پاک ہونی ہے۔ اسی گھر دے اندر بیٹھ کے اپنی اولاد دن دسنے پترا میں مار گیا چاچے نہ کہ میرا منہ نہ ویکھے، پترا فلاں پھپھی نہ میرا منہ نہیں ویکھن دینا، میں مار گیا نا۔ اے نصیحتاں ساڈی اولاداں دے اندر اسی میں انہاں باپاں جاننا جڑے اپنی اولاد نے نصیحت کرتے ہیں کہ پترا میں مار گیا فلانے عزیز نے میری لاش نہیں ویکھن دینی، میرا جنازہ نہیں پڑھن دینا۔ تو میں ابتدا کے اندر عرض کی ہے کہ رب دی ذات نے قرآن نازل فرمایا ہے، ہر حکم ساڈے واسطے قرآن کے اندر موجود ہے، اور وہ قرآن دے جڑے حکم نے کچھ ایسے حکم نے جڑے ساڈی سمجھ تو بالا تر نے ساڈی سمجھ وچ نہیں آندے، اس قرآن دے لفظاں اس قرآن دی تفسیر اس قرآن دے معنی نو کریم پروردگار نے سمجھان دے واسطے ایو جیاں پاک ہستیاں عطا فرمائیاں، انہاں دی زندگی والو بہندے جاؤ قرآن دی تفسیر تو سمجھتے جاؤ۔ پھر کیر آپ نے فرمایا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب،
فرمایا ہر نماز ہر عبادت گزار نہ او دا اجر تول مین کے دیتا جائے گا. نمازی نا اجر تول کے دیتا جائے گا. حج کرنے والے تول کے اجر دیتا جائے گا. زکات دینے والے تول کے اجر دیتا جائے گا. جدوں رب فرماندا گل آوے دی صبر والے دی، جدوں واری آوے دی صبر والے دی، کائنات دا رب فرماندا بغیر حساب، بغیر حساب دے اجر دیتا جاوے دا. اے بغیر حساب دا دین جڑا نا یہ میرا تہاڈا دین نہیں، یہ رب کریم دی عطا ہے. سبحان اللہ. اے رب العالمین دی میں اور تسی کسی نے بغیر حسابوں دے بھی ہے نا تے او کسے حساب چ آ جانا ہے. او کسے نہ کسے ساڈے کول کسے دے اننے وسائل ہے ہی نہیں کہ انہاں دے دے وچ دا حساب ہو ہی نہ سکے. ساڈی عطا جڑی بغیر حساب دے نا وہ بڑا اے کرے دا چار آنے نے پوچھے لو جی گنے کو نہیں تو بغیر حساب کی تو دے چڑھے نا وہ پرا ہو کے اگلا اتنے پوچھے جنگلی مائے 10,000 دیتا سی. یعنی کہ حساب یہ ہو جائے دا جڑا دین والا جڑا پیانا بغیر حساب دے اجر دیواں دا انہوں ساری کائنات دا رب آتے. اور رب العالمین ہے جس نے پیدا فرمایا ہے جڑا عطا کرن والا ہے اس رب دا وعدہ ہے جیڑا بندہ صبر کر دے دیہڑے قیامت دے اللہ فرماندا ہے اس نوں میں بغیر حساب دے اجر عطا فرماواں دا. اے رب دی شفقت تے مہربانی ہے. تے صبر امام پاک نے کیتا یا نہ کیتا؟ امام زین العابدین نے صبر کیتا کہ نہ کیتا؟ 40 سال زندگی کربلا دے وقوع تو بعد گزاری ہے. میرے عرض ہے اے ریکویسٹ ہے جڑے لوگ پیٹ کے ستیا ناس کیتی بیٹھے جڑے اپنا اپنی آن والی نسلاں جڑے مر کے پٹتے مر کے جڑے آئے پٹتے آئے جڑے آ رہے نے وہ بھی پٹتے ہی رہن گے. انہاں کے سوال ہے 40 سال دی زندگی امام زین العابدین نے کڈی ہے کسے جھوٹھی کتاب دے اندر کسے اپنی کتاب دے اندر ایک سطر ہو میں نے کوئی بخا دے کہ جڑے 40 سالاں ایک واری امام پاک نے سینے تے ہاتھ ماریا ہوئے منہ تے ہاتھ ماریا ہوئے آہو زاری کیتی ہوئے آکھیا ہوئے حال ہوئے اجڑ گئے. ایک لفظ امام زین العابدین نے زندگی کے اندر بولیا ہوئے میں نے بکھا دیو ساری زندگی میں یہ عمل پنا لواندہ. سب نو وڈا کائنات کے اندر صدمہ امام زین العابدین نے جنہاں نے اکھاں دے نال اپنے والد دی شہادت ویکھی، بھائیاں دی شہادت ویکھی اور رشتہ داراں دی چاچیاں دی شہادت ویکھی، انہاں کنبہ شہید ہوندا ویکھیا اودے نال وڈا صدمہ کسی اور نہ ہو سکتا جی. امام زین العابدین اور وڈی تکلیف کسی نے ہو سکتی ہے؟ کسی دا ایڈا قریبی رشتہ ہے سی ساڈے کول تے اپنا پتر ایک دن دا دنیا تو ٹر جائے تے برداشت نہیں ہوندا، وہ ساری زندگی نہیں بھولدا. تے جنہاں دا سارا کچھ ہی اکھاں دے سامنے قربان ہو رہا ہوئے تے فجر دی اذان امام خود دین، مغرب دی اذان امام خود دین، عشاء دی اذان امام زین العابدین خود دین، 72 لاشے پہ ہوڑ سر تن تو جدا ہون. معلوم ہویا رب دی عبادت نہ چھڑ دے. کی فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ. اے ایمان والےو تساں کی کرنا ہے؟ مدد منگنی ہے اللہ کولوں کدے ذریعے؟ صبر اور نماز کے ذریعے. نہ امام زین العابدین نے ساری زندگی نماز چھوڑی، نہ ساری زندگی امام زین العابدین نے صبر چھوڑیا. اے تفسیر اس قرآن دی آیت دی رب دی ذات نے فرمایا ان اللہ مع صابرین، ان اللہ مع صابرین. اللہ نے صبر کرنے والے دے میں نال، صبر کرنے والے دے میں نال. اس صاف او جانتے ہیں کہ اللہ دی کنہ کو قرب ہے، اللہ دا کنہ کا ساتھ ہے. میں جملہ بولیا تساں سنیا لیکن سمجھ تو بالا تارے اے او قرآن دے لفظاں دے حسن دی تفسیر ہے. سورت امام زین العابدین دی ویخ دے جاؤ پتہ لگے دا رب دے قرآن دے لفظاں دا صحیح معنی صحیح تفسیر امام زین العابدین دا وجود ہے یا نہیں؟ کیوں؟ تربیت کس کی تھی ہے؟ گھرانہ کیڑا ہے؟ تو چند چیزاں میں آپ دی سیرت دے حوالے نال آپ دی بارگاہ وچ عرض کیتیاں.
آپ توجہ فرماؤ دہرا دینا. ایک تے امام زین العابدین نے مصیبت دے وقت صبر فرمایا. کدی تکلیف آ جاوے صبر تو مراد یہ نہیں ہوندا کہ دکھ ہوے تے تاں ہی صبر کرے. صبر یہ بھی ہوندا جے بھوک ہوے تاں بھی صبر ہی کرے. دکھ ہوے پھر بھی صبر کرے, جے بھوک ہوے پھر بھی صبر کرے. جے چار آنے نہ کول ہون تے بندہ پٹدا پھر ملک حال مار کیا کرتیاں میرے کو کوئی شے نہیں, اینو صبر نہیں آکھا جاندہ. قرآن کے اندر یہ بھی بات موجود ہے, میں اس کی تشریح کے اندر نہیں جانا چاہتا. پہلی چیز ہے کہ جدو بندے تے تکلیف آوے, مصیبت آوے, کسی امت دی بھی آ جاوے, انسان اس تے صبر کرے. دوسری چیز آپ کی سیرت کے اندر ہے کہ اللہ فرما رہا کہ صبر اور نماز دے کو مدد طلب کرے, ذریعے اللہ کو مدد طلب کرے. تو آپ نے نماز ذریعے اللہ کو مدد طلب فرمائی. 1000 نفر روز رات نے پڑھی جانا کو کام سوکھا لیا نہیں. پتہ نہیں کنا کو شوق عبادت ہے, کنا کو شوق عبادت ہے کہ جڑا رب دی عبادت دے اندر مشغول نے ایک رات دے اندر 1000 نفل پڑھے جاندے ہیں. دوسری چیز آپ دے وجود دے اندر ایک خاصا سید زالے دا کہ سخاوت دا انداز ورا میں عرض کر دیتا کہ خفیہ لوکاں دی مدد کی تھی. خفیہ پورا 100 گھر مدینے دے اندر جنہ دے گھر دا چولہا چلدا ہے تے امام زین العابدین دے ذریعے چلدا ہے. پتہ ہو تو لگتا ہے جدو آپ دنیا تو تشریف لا جاندے ہیں, دنیا تو پردہ کر دن بعد پتہ لگتا ہے. لوگ آتے ہیں کہ یارا یہ جڑی مدد جدو دی بند ہوئی ہے یہ جو ادوں دا دن ہے جدو امام زین العابدین دنیا تشریف لے گئے. اور سنو جس دن آپ نے غسل دیتا گیا, امام زین العابدین جدو دنیا تشریف لے گئے, آپ نے جدو غسل دیتا گیا آپ دے نا کنیاں مبارکاں تے نشان سن. کسے ماریا سی, کوئی سزا سنے, کنیاں تے نشان امام زین العابدین جدو غسل دیتا گیا آپ دے کنیاں مبارکاں تے نشان سن. پوچھا گیا نشان قائد نے غلام دسیا اے نشان او نے جڑا غربا دے واسطے راچن اپنی کانٹ تے اٹھا کے تے انہوں نے گھراں دے اندر خفیہ چھوڑ کے آ جاندے سن. شان کی ہے جیڑی کسی دی سمجھ وچ نہیں آ سکتی. رب دی مخلوق نال اتنی محبت کر دو. سخاوت پھر فرمایا پترا یا رشتے داری تروڑے ادنا یرانا یارا ساڑیاں کیڑیاں رہندگیاں کیڑی کڈی کو وڈی ہو سکتی ہے. امام زین العابدین دے چوکھٹ تے وہ بندہ آیا جڑا کربلا دی دھرتی دے اندر سارے خاندان نے شہید کرن وچ نال سی. کی خیال ہے جڑا پتر نو چپیڑ مارے ساری زندگی دے ویکھنا گوارا کر دیاں, پتر نہ خالی چپیڑ مارے جیڑا پیو دا سر لا چھڑے, جڑا پراواں نے سر لا چھڑے, جڑا چاچیاں نے پورے خاندان نے سر لا چھڑے, اور انتہا کر جڑا ظلم کرے دروازے تے آ جائے تے صبر تحمل نال دی خدمت کرنا امام زین العابدین دا شیوا ہے. سبحان اللہ. میرے تو آڑے واسطی بات نہیں کیا ہے. وہ دروازے تے آیا, جدو آ کے بیٹھا آپ نے اپنے غلام نے فرمایا بھائی لیا اس نے پانی دے. گرمی دا موسم پانی پیش کیتا, انہیں پانی پیتا. فرمایا بھائی یہ نو کھانا دیو. کھانا پیش کیتا, اس نے کھانا کھادا. کھانا کھان تو بعد امام زین العابدین دی بارگاہ جھوک کے عرض کردا ہے شہزادے لگدا ہے تساں من سیانے ہاں کوئی نہیں, لگدا ہے تساں من لگدا ہے تساں من سیانے ہاں کوئی نہیں. آپ نے فرمایا تو آ کے بہندا گیا اپنے پیو دے قاتل نہ کون بول سکتا ہے, اپنے بھائیاں دے قاتل نے ظالموں کون بول سکتا ہے, تو آندا گیا میں اس سے سیان لیا. ہاتھ جوڑ لے کریم وجہ کی ہے میں ایڈا وڈا ظلم کیتا کہ قاتلاں دے نالوں صف دے اندر کھڑا سا, میں تہاڈی چوکھٹ تے آیا, تساں میرے واسطے پانی منگوایا, کھانا بھی پیش کیتا ہے, خدمت کیتی ہے, کوئی مندہ لفظ نہیں بولیا, کوئی وہ وقت یاد نہیں کرایا, ظالمہ وہ وقت یاد کر. آج میری چوکھٹ تے کی لینا آیا سونیا سمجھ نہیں آئی جس گل دی. فرمایا اساں تواڈے مہمان سی, اساں تواڈے مہمان سی, جو تواڈے کول ہویا تساں دتا, اساں آمین کیتا.
آج تو میری چوکھٹ دا مہمان ہے جو ساڈے کول سی سوڑے اینا لفظ کس غور کرنی ہے اینا چیزان کس مننا ہے خالی منصیت نوئے سنا سنا کے رونے تے ڈرونے پھرو کوئی نوئے ایسا نہیں ملن لگا جڑا سنایا جا رہا ہوئے جڑی طرز گانے تے نہ ہوئے میں گارنٹی نہ آخنا پہلا بغیرت گانے سن دیں تے پھر اس نویا تیار کر دینے اس طرز دے عوام الناس سے سینے دے اندر حسین پاک دا درد پیش کیتا جاندہ ہے کس طرح سے انڈیا دے گانے دی طرح سے اور جتنے لوگ آئے نے دیاں پہنا جتنے لوگ ہیں سارے ہیں یاد حسین دی نہیں دلائی جا رہی کنجر یاد انڈیا دے کنجران دی دلائی جا رہی موڑا آخنا سی حسین نہیں حسین بھی آخ دی اندے کمینین ڈب مرو اساں یہی طرح سیتا سی کائنات آلے ہیں خدا را جیڑی انہاں دی جیڑا انہاں دا مشن سی جیڑی انہاں دی ذاتی زندگی سی جیڑی سیرت سی اور سیرت نو پڑھیا جائے سنیا جائے مطالعہ کیتا جائے اس سے عمل کیتا جائے رب العالمین شہزادہ امام زین العابدین دی جو چند لفظ میں اپنی استطاعت کے مطابق آپ دی شان کے اندر بول سکیا اس نو قبول فرما کے جو تساں سماعت کیتے مالک کریم ساڈے واسطے دعا جانا دے واسطے خیر بنائے وما توفیقی الا باللہ